بسم اللہ الرحمن الرحیم. میں عابد واسطے ایک گول میڈل گدائے عابد نہیں بہت وڈی جا رہنا نوے خانی چ نہ ہے. میں حاجی عصمت بادشاہ صاحب کو اپیل کرے ساں کہ وہ اور عابد حسین نوے خان کو آ کے اپنے میڈل پہ لین. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، لبیک یا حسین، لبیک یا حسین، نعرہ حیدری. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. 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 سولک الحاج بلا کے، سولک الحاج بلا کے، سولک الحاج بلا کے، سرو اپنا تاج لہا کے تے اپنے سونے ویر امیر نو پوا چھوڑیا. تے اپنے سونے ویر امیر نو پوا چھوڑیا. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. ایو ممبر میں دیتے باسی، ایو ممبر میں دیتے باسی، ایو حق تے قائم راست جھگڑا سارے آند سامنے مکا چھوڑیا. اے جھگڑا سارے آند سامنے مکا چھوڑیا. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. آیا بخن بخن دیا گاجا، آیا بخن بخن دیا گاجا، آیا بخن بخن دیا گاجا. وچ مچ میں دے الحاج سرانو چاہ کے جھوٹ موٹ داہلا چھوڑیا. سرانو چاہ کے جھوٹ موٹ داہلا چھوڑیا. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. نبی نے فیصلہ غدیر تے سنا چھوڑیا. او ڈٹھے آج نظبات نبی دے، ڈٹھے آج جذبات نبی دے، ڈٹھے آج جذبات نبی دے، ڈٹھے آج جذبات نبی دے. آئے عرش تو حکم جلید میں راضی، ہاں میرا نبی تو حق ڈسا چھوڑے. اے میں راضی، ہاں میرا نبی تو حق ڈسا چھوڑے. نبی نے فیصلہ غدیر تے سنا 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 چھوڑے. آیا بخن بخن دیا گاجا، آیا بخن بخن